کیتیاں کتنے رب دے بلاوے میں نہ آئے لیکن میں نے رب دے بلاوے تے کوئی توجہ نہیں دیتی. بار بار بلاوا آیا حی علی الصلاۃ حی علی الفلاح. اجے برادری دا ایک باری دعوت نامہ ملے نہ جائیے برادری ناراض ہو جاندی ہے. جڑا مالک 5 باری ایک دن وچ بلاوا دیندا ہے غور کر لے پچھلی زندگی اندر کتنے رب دے بلاوے تو منہ موڑی اللہ دی بارگاہ دے اندر نہیں گیا. اج فکر آخرت کر لے آخرت دی فکر کرے گا تو انشاءاللہ عمل دی توفیق ملے گی. آج اگر یہ خیال آ گیا میں اس زندگی دے اندر آخرت دی تیاری کرنی ہے, بولو کی کرنی ہے آخرت دی. اگر صحابہ کرام کے حالات زندگی مد نظر رکھا جائے تو انہوں نے ہر دم آخرت کو مقدم رکھیا, آخرت دی فکر کی تھی. اج اسی دے ہاں مار دھار کریے جو بھی کریے ساڈا لباس ٹائٹ ہونا چاہیے. مایوں لگا نہ ہوئے لباس تک کون مننے گا ناظم صاحب, کون مننے گا جی ایم پی اے صاحب نے. لہذا ظلم نال کریے یا جیوں بھی ساڈے کپڑے بہترین ہونے چاہیے, مکان بہترین بناؤ بھاواں رشوت دے نال حرام خوری دے نال بددیانتی دے نال جھوٹ دے نال. لیکن میرا بھی یہ تیری میری فکر ہے. سردیاں دا موسم ہے, صبح دا وقت ہے, حضرت علی دی عادت سی فجر دی نماز تو بعد آپ محلے میں چکر لا کے وقت دا بادشاہ آواز لگاندا سی لوگو جاگو نماز دا ٹائم. اے حاکم حیدر کرار علی المرتضی محلے اندر گردش کر رہے نے ایھا الناس الصلاۃ الصلاۃ الصلاۃ. لوگو جاگو نماز دا وقت آ گیا, نماز دا وقت آ گیا. سردیاں دا موسم ہے, فجر دی نماز دا ٹائم ہے. سردی دی وجہ تو حضرت علی دا جسم کم رہا ہے. حیدر کرار دی عمر 60 سال تو اباو ہے, 60 سال تو زیادہ ہے. سردی دی وجہ تو لوئیاں کھڑیاں ہوئیاں نے. محرم راز غلام عرض کردہ امیر المؤمنین علی المرتضی آپ دے جسم تے کپ کپی تے ٹھنڈک محسوس ہو رہی ہے. آپ دے بدن تے وہی پرانیاں چادراں نے جڑیاں مدینے تو لے کے آئے ہو. امیر المومنین بیت المال اندر بہترین کمبل آ گئے نے. بیت المال جو کوئی کمبل لے لےوا وہ اپنے اوتے کر لیوا, سردی نہ لگدی. حضرت علی نے کیڈا سونا جواب دیتا, اس خاتم نے جواب دیتا بیٹا اے عمر جو جی گزر گئی گزر جائے گی, فکر کرنی ہے تے آخرت دی کر. کی فرمایا فکر کرنی ہے تے اس میں خیال اسی آتے ہاں اس گل میں چھوڑ تو دے رشوت آج جو گھر. برادران گرامی قدر آج اسی لوگ نہ سنو مرنا یاد, نہ قیامت یاد ہے, نہ قبر یاد, آخرت والی زندگی نے یاد. رب العالمین نے مہربانی فرمائی سن یاد دلایا فل تنظر نفس ما قدمت لغد. ہر بندہ سوچے آخرت واسطے تیاری کی کیتی ہے, میرے دامن اندر کیے. برادران گرامی قدر حضرت حسن بصری ساڈے چشتیاں دے پیر نے, حیدر کرار علی المرتضی دے مرید نے, آپ ہیریاں دی تجارت کردے نے. بولو کدی ایک مرتبہ عیسائی بادشاہ دے کول ہرکل دے کول ہیرے لے کے گئے, انہوں چیک کرانے نے ہیرے. آپ ہیریاں دے سیمپل لے کے گئے, ہیرے میرے چیک کر, اگر تین دل لگ جانتے میرے ہیرے خرید رہے. حضرت حسن بصری نو جواب ملیا آج بادشاہ تیرے ہیرے نہیں دیکھے گا, آج دے دن بادشاہ بڑا مصروف ہے. آپ پریشان ہو گئے, میرا وقت ضائع جائے گا. فرمایا مصروفیت کی ہے, آخر لگے بڑی سخت مصروفیت ہے. اے حسن بصری اج تیرے ہیرے نہیں ویکھن لگا بادشاہ, کل تک انتظار کر, اج بادشاہ مصروف ہے. پوچھے مصروفیت کی ہے, سوچیا چلو میں جانا تے نہیں ویکھاں بادشاہ کی کرنا چاہتا ہے. پوچھا کہ مصروفیت ہے, انہوں نے جواب دیتا بادشاہ دا جوان سال بیٹا مر گیا, اج او دی برسی ہے, اج سال تو بعد وہ دن آ گیا. اس دن بادشاہ اہتمام کرتا ہے, اج اس اہتمام دے اندر بادشاہ مصروف ہے. حضرت حسن بصری نے آخیا میں بھی لے چلو, میں بھی وہ منظر ویکھاں گا کی کن بادشاہ بیٹے دا دن منا رہا. میرے دوست حضرت حسن بصری نے ویکھیا کہ اس دے بیٹے دی قبر تے ایک خیمہ بڑا قیمتی تنیا, اور خیمے دی رسیاں دے اندر چاندی دیاں تاراں موجود نے, جنہ کلیاں نال خیمہ بندہ گیا. اودوں میرے دوستو سونیاں دا سونے دے قلے نے, او دے نال
خیمہ کسیا او دے تلے او دے بیٹے دی قبر ہے. سب تو پہلے حضرت حسن بصری نو کہا گیا تو سامنے نہیں آ سکدا, چلمن چو ویکھ لے, روزنے دیوار چو ویکھ لے, سوراخ چو ویدار. آپ نے ویکھیا سب تو پہلو انتہائی حسین و جمیل لڑکیاں دا قافلہ آیا. آگے لڑکے دی قبر اتے انتہائی احترام نال ہاتھ بن کے کھڑیاں رہیاں, اکھاں چو آنسو بہانیاں رہیاں. وہ لڑکیاں دا قافلہ چلا گیا. اس تو بعد برادران گرامی قدر وزیر آئے نے, اپنے ہاتھاں دے اندر بڑے دولت دے انبار لے کے آئے نے, کھڑے ہو کے لڑکے دی قبر تے سلامی دیتی ہے, واپس چلے گئے نے. اسی طرح کئی مختلف طرح دے لوگ آئے نے. اس تو بعد بادشاہ آپ آیا, اپنے بیٹے دی قبر تے آیا, زاروں کے دار رو رہا اور رو رو کے بیٹے نو مخاطب کر کے کہندا میرے بیٹے میں تیری قبر تے نوجوان لڑکیاں اس واسطے لے آیا, تیری جان لین والا اگر نوجوان لڑکیاں دے حسن دی وجہ تو تیری جان واپس کردا, میں جگانا روزگار عورتاں پیش کیتیاں نے, انہاں دے حسن دی وجہ تو تیری جان واپس آ جاندی. اگر تیری جان مال و دولت دے نال واپس آندی میں سونے چاندی دی ریل پیل کر دیندا. اگر تیری جان بڑیاں بڑیاں وزیراں دی قربانی نال بچدی میں اے قربان کر دیندا. ساریاں قربانیاں دا ذکر کیتا. آخر تے بادشاہ کہن لگا میرے بیٹے اے ساریاں چیزاں میں میسر نے, لیکن آئے میرے بیٹے اج میں تیری کوئی مدد نہیں کر سکدا. جس موت کے منہ اندر تو چلا گیا میں اتوں واپس تک نہیں لے آ سکدا. حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ سارا منظر ویکھ رہے نے. اتوں ہی ہیرے لے کے واپس آ گئے. کہا گیا کل بادشاہ ہیرے چیک کرا دے. فرمایا میرا دل بدل گیا. واپس آئے ہیریاں نو چھوڑیا, ارے دنیا نو چھوڑیا. خیال آیا میرے کول دنیا تے کچھ بھی نہیں, اس بادشاہ تے کول اتنی دنیا, لیکن اتنی دنیا دے باوجود اتنا بیٹا اج قبر اندر بے یارو مددگار پہ آئے. حسن تو بھی ایک دن انہی بے یارو مددگار بن کے آویں گا. فرمایا اج تو میں دنیا نو ٹھوکر مار دیتی ہے, دل دی لو خدا تے مصطفیٰ نال لگا لئیے. نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ رسالت, نعرہ تحقیق. میرے دوستو دنیا کتنی کوئی لگے گا اور 10 کوئی دنیا والا دنیا تو مطمئن گیا. خدا دی قسم ہے جتنی زیادہ آندھی ہے اتنی طلب زیادہ بڑھتی ہے. جتنی زیادہ ہر دنیا دار یہ حضرت امام حسن بصری فرماندے نے دنیا دار مردہ 3 حسرتاں لے کے مر. پہلی حسرت آئے جتنی دنیا اکٹھی کرنی آئی نہیں کیتی یہ میری حکومت ٹوٹ گئی. بہت سارے پیسے سوئٹزرلینڈ اندر باہر دیا بینکاں ساڈے حاکم جمع کریں دے اجے اسی حال چاہتے ہیں تو کوئی صدر حساب پہ ویندا نہ وہ بیڑا غرق کر چھوڑ. ہائے مارے گئے, ہائے مارے گئے. آج میاں نواز شریف صاحب کدائیں حسرت نال بیٹھے آواں بھر رہے ہیں, بے نظیر صاحبہ کدائیں آواں بھر رہے ہیں, اور زرداری صاحب جیلیاں آواں لے رہے. دل نہیں بھریا. کوئی دنیا دار مردہ ہے پہلی حسرت لے کے مردہ آئے میں نے اتنی دنیا نہیں کمائی جتنی میں نے کمانی چاہی تھی. دوجی حسرت آئے کمائی میں کھائے گا کوئی ہو. گل ٹھیک ہے کہ نہیں؟ اجے میت نہیں گھر چو نکل جی وارث آوے نہیں آوے. بولو میں تقریر ختم کرنا پریشان نہ ہو, تسی میں پریشان نظر آ رہے. اور تیجی گل پہلی حسرت ہائے جتنی دنیا کمانی آئی نہیں کمائی موت آ گئی. دوجی حسرت ہائے کمائی میں کھائے گا کوئی اور. تیجی حسرت ہائے ہن میں مالک دے سامنے کیڑا منہ لے کے جاؤں گا. یہ 3 حسرتاں ہر دنیا دار امام حسن فرماندے لے کے مرے گا. لیکن اللہ والا اللہ دا بندہ وہ تو دنیا کو رکھ دے. حضرت علی المرتضیٰ, حضرت صدیق اکبر, حضرت فاروق اعظم یہ 3 خلفاء راشدین ایسے نے جنہوں نے عملی طور پہ کبھی زکات نہیں کٹی. کیوں نہیں کٹی؟ میں جدو حالات زندگی دا مطالعہ کیتا فرماندے نے انہاں کول جو کچھ آندا سی پہلے ہی رب دے نام تے دے چھوڑ دیا ہے. زکات دین واسطے وقت ہی باقی کوئی نہیں.
اور کتنے اطمینان دینا. حیدر کرار علی مرتضیٰ ابن ملجم نے خنجر ماریا، بے ہوش ہو گئے. ہوش آئی، پہلا منہ جو کلمہ نکلیا، ورفض تو بے رب الکعبہ دے لوگو، مینوں کعبہ دے رب دی قسم ہے، میں علی زندگی دی بازی جیت کے جا رہے.